التماس دعا بسم الله الرحمن الرحيم يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم صل على محمد آل محمد وعجل فرج الہی ذکر قبول فرما لا حاضرین دے گناہ معاف فرما عزت علی ویر دی محنت قبول فرما جن مرحومین دے ایصال واسطے ذکر کرے اللہ درجات بلند فرما اس دسواب چہر دا معصومین علیہ السلام دے بطفیل حدیعہ جو آجر جو انعام حاصل ہوئے جملہ مومنین دے مرحومین بانیان مجالس دے مرحومین علماء حق شبیر دے مددہ جتنے ٹوٹ گئن مالک اس دا ثواب انہاں دے نام امان درج اجازت اللہ سارے وارث جلدی ظہور فرمائے اس قابل بناویں جو اساں متھے لگ سکیں مجلساں ساری عزاداری ساری ماتمداری ساری پرسداری اللہ عبادت وچ شمار گناہگار ہیں تو کریم محتاج دعا ہیں ساری خالی ہاتھ واپس خالی نہ لوٹاں انہاں دی عزت و عظمت دا واسطے جنہاں دے صدقے کائنات بنائی دعائیں شرف قبولیت عطا صلی علی محمد دیر سارے بی بی دے مداح میرے ویر موجود ہیں لمبی مجلس دا وقت بھی نہیں حاضری مالک زندگی کرے کمر عباس دی میرا وڈا بھائی مرید ہاشم خان میرا پیارا ویر ناہید عباس ارشان دے بخت لگن مدینے علی کریم یہ دے وڈے مٹی تو چاہ کے تخت چبل ہمیں تکام چودہ دے بندے ہیں دلے سوچ بھی نہیں زندگی اتنا سوچا بھی کدھی نہیں اوقات بھی نہیں کوئی حیثیت نہیں بڑے لجپال بڑے ہی میں بیرامہ دی موجودگی وچ میرے سامنے میرے بزرگ بیٹھے میرے ویر بیٹھے سن چھوٹے ہاتھ ظالم دن وطن دورے بابا مارا گے اللہ دیہی عید میں بالکل نیڑے لے سید بہت بڑے عزادار ہو پتہ نہیں میں کتنے مضمون ہوں یہ میں لفظان دے ویچ میں جناب میں صدق تھی میں کائنات قربان کر رہا ہوں
میں وقت دہرا رہا ہوں، میں ایک اور منزل گدی ودائم سیدہ جڑا بندہ اجاں بھی شامل نہیں تھی نا، یہ مسائب بندہ دی تو کوشش ہے جو میرے تے مک ونجے تے میں بڑا تے میری بات بڑی، انہاں دے دماغ دی بات ہے اپنی ہر کہیں دی سوچ ہے، کہیں تے مکنی نہیں، بندے مک گئے ذکر جاری ہے، یہ جاری راسی دا محافظ میرا اللہ ہے، بندے ہیں دی بات نہیں، توحید دوا دے حسین او میرا نفس مطمئن نہ حسین کوئی نہ ہوسی، میں اللہ کا رضا کے حسین میرے ملائک سنن والے حسین جڑا حاضر ہے، میں اس وقت جڑا پردان جڑا ذاکر خود اللہ ہوئے سنن والے ملائک ہوں، یہ تو انہاں دی مہربانی ہے، انہاں دی کریمی ہے، انہاں دی لجپالی ہے، انہاں چون کیتا ہے، ساری زندگی سجدے چراؤں نا، ساری زندگی تاں بھی شکر ادا نہیں، بس بالکل ہی تھا ہی نیڑے، میں بڑا وقت شناس ذاکرہ ہوں، باوضو کھڑا المین دے درمیان کھڑا، میں کلا نہیں سوچا جو بنی نہ بنی کیا ہوندی، میں ڈیوٹی دا قائل ذاکر، ایک بندے دی ہائے مجلس مکم سید اید دنی اے ظالم این ہاتھ سران تے رکھی آنے وڈے پوچھے جو کرنا کیا ہے آدھے قتل کوئی بیٹھے میں شرع نہیں کی تھی کئی بندے یتیم سمجھ کے بے پرواہی کر گئے شام نمج سکے تا لہور گیا کر آباد رہے آباد رہے آباد آباد وڈے ڈٹھے عباس بسم اللہ بابا وڈے پوچھے کرنا کیا ہے آدھے قتل غازی دے بھنے جے دشمن دے ہاتھ عید دنی جڑی منت کی تھی آج نہ مار آدھے کیوں نہ مار آدھے رسا ظالمان نہیں کہہ رہے آدھے عید دنی آدھے دری منت کرے میں آئے آج نہ مار آدھے کیوں نہ مار آدھے دکھ دیا آئے ساڑھے دے آئے کوئی بھرا بھیلی دید گدی آئیدہ کوئی درے کے واپس بھی آئیدہ کھائی بھیلی بھرا در گھری آباد رہے یار الحمدللہ نہیں بندے امیر بن کے سننے بیٹھے اینڈے تو اڈی دکھی ستر کوئی نہیں جڑی میں پڑھا تری ہائے نہ تھی آدھے قتل تو ہونا ہے منت کیوں کرے ہوئے آدھے ضروری مرے ہوئے تیری منت پہ کرے میں آئے یا دی لہن دے آدھے دی کیوں رہے دے آدھے جل دی لے لے وقت بھیڑی دی تاب مکرے دی آدھے کھڑے دی لہن دے آباد رہے الحمدللہ خدام بالکل قریب تو زندگی ہوئی الحمدللہ تری جوانی آباد رہے تری دن نہیں پڑتا ملک بھی تفسیر مضمونی جینا کرتی ہے امام اللہ وڈے لہائے نکے لہائے چلے لہائے وڈے لہائے سید نکے تو نہیں لہڑا وڈے دکھائے تری جوانی دی قسمے تڑیاں کھلے دائے ہاتھ کم دے زندگی ہوئی بغیرت بچے جھنا کڑی دیئے نکہ مٹی دبائے گیا نیر جاری ہے لگڑا دگو دکیو ہے آدھے میں نلوان بیا کان روئے آدھے بچہ دس آدھے آیاد گیا ہے جڑا دور دے ویلے یم پیار کرے آباد رہے رنہ کار زندگی دا پتہ کوئی نہیں رنہ کار تمہین کار زندگی ہوئے
الحمدللہ میری مجال ہے میں تیرا نہ کر جاں الحمدللہ تیری جوانی دی قسم ہے او ماتمیاں لہ گیا ماویں جیدا راویں لکھ کے تو چولا نہیں لاندائی بے غیرت دے بچے ظلم کیتا ہے ای ظالم دے بچے نے چھوٹے شہزادے تے ظلم کیتا ہے پتھر دا کلیجہ تیرا نہیں جیوے وڈا دے دا کھڑا برداشت نہیں کر سکیا منبر دی عظمت دی قسم ہے ظالم دے پاس دے کیا دے نا مار ظالم اج دی دہاڑ میرا ویر چھوٹا ہے بہو بیمار دیدا رہویں آباد رہویں زندگی جیڑا بندہ شرما دے نہ روئے غازی دے بھڑے جاندی وربت کھڑا پڑدا لکھے سزا دے دیا تلیاں زمین تے لگیں آباد رہے سید زادہ مر جاواں میں ستر نہ پڑا ایویں تلیاں تے کہ بابا خلیسا جی اٹھاتا ہے منبر دی قسم ہے قدم نہیں چل سکیا جیویں وڈا کھڑوتا ظالم دے پاس دے کہ رو رو کیا دا کھڑے اے تر نہیں سکدا اینے پیر زخمی تر دعوت دا ہے میں دے سہار آباد رہے آباد رہے آباد رہے ای بھی غیرت دے بچے چھوٹے نو تماچا مارے آئے میرے دیکھے دے وین کر کرو نہیں ای تماچا مارے تیری جوانی دی قسمے نکے کھپی تلی زمین دے دیکھی ہے سجی اتنال پھرا دو اشارہ کیتا ہے تیرو دا کھڑا ہے آنکھیں پھرا کن کر کے اشارے ای کن آنکھ ویرن مہتے نہ مارے سار زخمی کنڈ لال لال منتا کرن لائی جدید بار اللہ لعنت اللہ ہے